مادراں را اسوہء کامل بتول. جے ماواں والی نمونہ چاہنا نا تے نمونہ صرف رسول دی بچی ہے. فاطمہ کر بیٹھی جنوں اللہ دے رسول نے نمونے دا طور بیان کیتا تے عورتاں دی سردار اس او دے وڑ ویکھ. مادراں را اسوہء کامل بتول مادرائے تسلیم را حاصل بتول. کیسی مثال اقبال نے دیتی. آندا اسلام نو سمجھ میں کھیتی ہے. اس کھیتی دا جڑا پھل نچوڑ نکلیا وہ فاطمہ چھوٹی جی شے نہ سمجھ. اسلام دا خلاصہ جیسا عورت مجسم ہو گیا سر تو پیروں تک انہوں فاطمہ کیا جاتا ہے. اس تو اللہ دے رسول اللہ علیہ وسلم نے کسے مرد دا ادب نہیں کیتا جڑا حضرت فاطمہ لگی. حالانکہ بیٹی ہے آپ دی امت ہے. مگر ابو داؤد شریف پڑھو رسول کریم علیہ السلام نے ملنا ہوندی تے حضور اپنی منجی توڑ کے کھڑے ہو جاتے اور ایتھے بوسا دے تے اپنی جگہ تے بٹھا دے. تے حضرت فاطمہ کو جاندے تے اٹھ کھڑوندیاں حضور دا متھا چمدی تے اپنی جگہ تے بٹھا. اینا ادب کسے دا حضور نے کیتا. سمجھا بچی نہیں میں مرداں دا سردار ہاں اے عورتاں دی سردار. کئیاں ظالماں نے ان چارہ کیتا کتاباں لکھ دتیاں. فاطمہ کی ایسی ٹھنگنی جی اے اسلام لکھ دے دے بڑے بڑے محقق اور تواڈے ممبراں تے محراباں دے سناؤ میرے ویر پے یہ کیوں رسول دی اولاد دی شان بیان کرو. بیان نہ کراں تو دین تباہ کرن دے لگے. بمباری کی طرح کتاباں لکھ رہے جے نہ مرادو نہ حدیث وال دھیان آوندا نہ کوئی رسول دی شرم آوندی ہے. تسی ساری زبان بند کر دے کہ اللہ دے رسول دی اولاد دی شان نہ بیان کرو. اللہ دے رسول دی بچی دی شان ہے. مسئلہ بھی حل ہوئے کیونکہ ایک مسئلے نے فطور پاتا اے زمانے بڑا پایا. جڑیاں بچیاں درس گئیاں انہوں نے پڑھاتا. اہل حدیثاں پڑھاتا دیوبندیاں پڑھاتا بریلیاں پڑھاتا. پہنا تو گھر دا کام کرنا نہ آٹا گنا نہ روٹی کھانی کوئی کام تیرے ذمہ نہیں. جتھوں مرضی نوکریاں نہ رکھدا پھر جتھوں مرضی آ کے پکا کے لے آوے تیرا کام صرف بن سمجھ کے بس اس کام لی تیار. اے مسئلہ سکھاتا کئی گھر اجڑ گیا اور لوگوں ٹیلی فون کر کے کہنے کپڑے دھونے تو انکار کرتا نہیں. میں درس پڑھ کے مسئلے کمال ہو گئی یارو. جڑی جنت دی عورتاں دی سردار ہے وہ ہاتھاں نوں چھالے پے کے چکی ٹوندے مشکاں ٹوندے اتنے داغ پی گئے کوڑا ہو گیا وہ رخسار سیاہ ہو گیا. شکایت کی اللہ کے رسول تو آپ نے اتنا فرمایا شکایت کرنی اپنا بندوبست کرے. یہ دین وہ کتنے گیا کیوں دین برباد کر دے جے. کتاباں بنا تھی گھر جانا چاہتے جی کڑیاں کام نہ کر تھی وہ تو زیادہ اچھی شان والی جن اللہ کے رسول کی بچی نے سب کچھ کیتا. صحیح بخاری کتاب الدعوات دیکھو رات ابو داؤد شریف سب کتاب حضرت عائشہ رضی اللہ تعالی گھر حضرت فاطمہ گئی. پہلے علی رضی نے آخیا کہ علی ہوں رسول اللہ کو غلام آ گئے لونڈیاں آ گئی بہت ساری کام کر کے تھک گئے کی حال میرا ہو گیا اتنے چھالے پے کوئی نوکرانی حضور دے دیں. انہوں نے آخیا میری نہیں مجال نہ میں حضور پاک نے کہہ سکتا تو جا کے ابا جی نے آپ پہ گل کر گئیاں. حضرت عائشہ رضی دے گھر گئیاں ویکھیا حضور اتنے نہیں. پھر ویکھیا بھی بہت سارے لوگ حضور دے گھر جمع گل نہ کر سکیاں گھر نوں بڑھائی. رسول کریم علیہ السلام آیا. عائشہ نے آخیا یار رسول فاطمہ آئی سی گل نہیں کی. حضور گئے رات پی گئی سی ایک کوئی مہینے کی کھل سی نہ کوئی بسترا نہ کوئی منجیاں تھلے وچھا کے علی بھی لیٹے سی. حضرت فاطمہ حضور درمیان جا کے بیٹھ گئے. یہ اٹھن لگے آپ نے کہا نہیں پوچھا پتر تیری ماں نے دسیا بھی تو گئی سی کوئی گل نہیں کی. فرمایا اللہ دے رسول ویکھ لا ہاتھاں چھالے پی گئے مشکاں دے نشان پی گئے منہ کالا ہو گیا جھاڑو دیندیاں لونڈی جی. اللہ دے رسول علیہ السلام نے آخیا فاطمہ چنگی گل میں تمہیں دس
یا اللہ دے رسول دسو، فرمایا چنگی گل ہے بھی یہ لونڈیاں غلاماں نوں چھڈ اور مسجد جڑے درویش بیٹھے اصحاب صفات میں انہاں دا کچھ نہیں کر سکیا، تانوں عیاشیاں میں کادیاں کراواں، انہاں ساریاں شیاں نوں بھول جا، یہ بجائے چپ کر کے رات نوں جو بستر تے پاؤ 33 بار سبحان اللہ، 33 بار الحمدللہ، 34 بار اللہ اکبر کرے، پکار کے آخیا کہ اللہ دے رسول اسی راضی ہیں، راضی ہیں، راضی ہیں۔ اور حضرت علی رضی اللہ عنہ جب واقعہ سنایا تے پوچھنے والے نے آخیا علی تو اینوں کدی نہیں چھڈیا؟ انہوں نے آخیا نہیں، جیوں حضور نے کیا ایک رات بھی ایسی نہیں آئی جدوں میں اینوں ناغا کیتا ہوئے۔ انہوں نے آخیا ولا لیلا صفی، جدوں معاویہ نال لڑ رہا سی تے ساری رات تلواراں چلیاں، اودن بھی نہیں چھڈیا، فرمایا نہیں اس رات بھی نہیں، میں اس ذکر نوں کدی نہیں چھڈیا۔ اور ابن تیمیہ رحمۃ اللہ علیہ فرماتے ہوئی نہ جی تصدیق کہ تھکا ٹوٹا بھی پڑھ لوں گا انشاءاللہ وہ طاقت بحال ہو جائے۔ تو مولانا شبلی نعمانی رحمۃ اللہ نظم لکھی، بیا تینوں نبی دے خاندان دا حال سناواں تے رسول اللہ دی بچی دا دساں، اے حرامیاں نوں کی کراں، کتے بھونک دے کدی کارٹون بناؤندے کدی کوئی، اگر اللہ دے رسول سچے نہیں تے اور نبی لیا جڑا سچا۔ کئی باری تھی سن چکے، میں چیلنج کرنا کہ دنیا جہان دا کوئی بدھ یہودی عیسائی نبی پاک نوں چھڈ کے اگر اپنے بزرگوں نبی ثابت کر رہے میرا منہ مت کر۔ انہوں نے جو کریکٹر